تانوں میں سن کے عمل دی توفیق عطا فرما۔ عزیزم میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا یاتی علی الناس زمان لا یبقى من الاسلام الا اسمہ، انج دا زمانہ لوکاں تے آوے گا کہ اسلام دا صرف نام رہ جائے گا۔ اسلام دا انج دا زمانہ آئے گا، یاتی علی الناس لوکاں تے ایویں دا زمانہ آئے گا کہ لا یبقى من الاسلام الا اسمہ، اسلام باقی نہیں رہنا، صرف نام رہ جانا ہے۔ لا یبقى قرآن الا رسمہ، قرآن باقی نہیں رہنا، صرف رسم رہ جانی۔ اس گئے گزرے دور دے اندر جدو ایویں دا زمانہ آوے گا، یہ حدیث پاک لمبی، میں صرف تانوں اے اشارے تے پہلے دو باتاں سمجھائیے نا، باقی مسجداں دا بھی ذکر ہوندا ہے وچ کہ دوسری جگہ تے حدیث پاک میرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، میں حدیث پاک دا مفہوم عرض کرنا کہ وقت آئے گا فتنے اور فساد دے وقت، فتنے اور فساد دے وقت میرے دین تے قائم رہنا اتنا مشکل ہوئے گا کہ انہی دے پوریاں دے نال بلدی اگ دے انگارے چکنے آسان ہون گے، اگ دے انگارے چکنے آسان ہون گے، میرے دین نال کھلونا فتنیاں دے وقت اوکھا ہو۔ بلے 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 بلے، بہت بڑی بات ہے یار۔ اگ دے انگارے چلنے کہ ہاتھ نال بندہ کولے پھڑے تے ہاتھ دی کچھ ہے رہنی تے این دے نالو میرے آقا فرمایا جڑا دین تے روے گا انہوں کولے ہاتھ نال چکنے آسان ہون گے، او سوکھے ہونے نے، میرے دین تے قائم رہنا اوکھا ہونا۔ اللہ اکبر جل جلالہ۔ ہن ویکھ اج جڑے اپنے آپ نو دین تے قائم سمجھدے نے، جڑے کہندے نے کہ اساں تے قائم ہاں، انہاں نو کیویں بھلیکھے وچ لا چھڈیا شیطان نے۔ یہ تے رات چند دنوں نے کھلیا یار، اللہ اکبر۔ کیویں کہ نوجوان ایک جاندا پیا سی، میں آکھیا او پتر یار نماز پڑھ آئیے، آندا استاد جی ٹھہر جو میں کپڑے بدلاں۔ میں آکھیا اولو تے پٹے کی ہویا جنگ بلا، آندا استاد جی، میں آکھیا تو نیٹ تے نہیں ویندا کریا؟ آکھن لگا استاد جی تانوں کنے دسے؟ میں آکھیا ایک کافر نے بڑا فتنہ چھڈیا ساڈے مسلماناں وچ، تے نیٹ ویکھن والے بال دے کپڑے صحیح نہیں رہ سکدے۔ آندا استاد جی، میں آکھیا اوے لوگ میں بڑے بڑے صوفی وچ رگڑے گئے ویکھے نہیں۔ ایک بندہ کہ استاد جی میں واٹس ایپ تے استاد چشتی صاحب دے موضوع کڈن واسطے رکھیا ہے نیٹ۔ میں آکھیا گل سن بھراوا، تینوں اپنے نفس تے اینا اعتماد ہو گیا، تو اپنے آپ تے اینا اعتماد کرنا ہے؟ اتنے تے مولا علی ورگے ساڈے وڈے وڈے بزرگ، حسن بصری ورگے ساڈے وڈے وڈے بزرگ، بابا فرید ورگے فرد رہے نے، حالانکہ انہوں دا تے اپنے نفس تے قابو کو رکھ دے سن، پھر بھی صرف ساری تعلیم واسطے سانو دسن واسطے آندے سانو اپنے نفس تے پائی اے قابو نہیں، اسی کلے رہیے تے کلے ساڈے نفس دا یار کوئی پتہ نہیں۔ تے اساں کی بلائیاں وڈے وڈے صوفیاں نو ویکھے نیٹ کھولن کے جلے اگوں رن نکل آوے تے کڈن استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اگاں کڈ جڑے درویش نے اتنے تہاڈے کول ٹچ موبائل رکھے، ہاتھ کھڑا کرو ہاں درویشاں کہڑے کہڑے کول ٹچ موبائل ہے؟ نہیں کر دو کچھ نہیں، میں میرے ہاتھ چ کچھ ہے تو نہیں میں جڑی مار دینی ہے، سارے کول ہی آ گئے۔ اب میں ہن ایک تانوں گل سنانا، ایک بندہ نہ کسے دی مجھ چراندا ہے، وٹ دے اتنے آندا میں مجھ وٹ تے چرانا پیا۔ وٹ جان دیو اگے ہوندا بنا، اگے پہلی یہ سبزہ ہے شٹال ہے یا ہوندے کوئی چیز جڑی وہ وٹ تے آندا چردی ہے، میں تے فصل نہیں کھان دیندا۔ وٹ تے چردیاں چردیاں
خدشہ ہے وے کہ وہ کدی فصل نو بھی منہ مار دے گی، ہے کہ نہیں؟ کہ پاکے انہوں کہ میں مار نہیں دینا، ہو سکتا ہے انہوں ادھر منہ کرے تے مجھ چھجنا بھج کے جوار دا بوٹا پٹ لوے یا مکئی دا بوٹا یا شٹالے نو منہ مار لوے، ایویں؟ اچھا ہون دسو گا جن جے کول ٹچ موبائل ہے، میں کلمہ پڑھا کے انہوں پوچھنا ہے، وہ کلمہ پڑھ کے میں نے دسے کہ انہیں بے حیا عورت موبائل تے نہیں ویکھی، وہ ہاتھ کھڑا کرے جن نے بے حیا عورت موبائل تے نہیں ویکھی، وہ ہاتھ کھڑا کرے۔ تے سرکار آپا لوگ تے ایڈا وڈا فتوہ کھڑی کھلوتے ہیں درویش کہ جڑا مولوی دا کول ٹی وی ہوئے ساڈی ہوندا مگر نماز نہیں ہوندی۔ سرکار غصہ نہ کرے ذرا، میں مجبور ہوں، اے جڑی سیٹ ہے نا مینوں مجبور کر رہی ہے، بڑی مہربانی، ناراض نہیں ہونا، ناراض نہیں ہونا سرکار، سرکار غصہ نہیں کر کے، بڑی مہربانی، میں مجبور ہوں سرکار، میں مجبور ہوں، کل قیامت والے دن میں پیش ہو جانا ہے کہ تینوں جے تے سیٹ تے تساں سارے رل کے مینوں بھایا، میں اپنے آپ تے نہیں بیٹھا، میں مجبور ہوں سرکار۔ تھوڑا جب مینوں اے دس دینا بھئی آپا تے آنے آم بھئی جیڑے مولوی ٹی وی جن نے گھر رکھے ہوندے مگر ساڈی نماز نہیں ہوندی، آنے کوئی نہ، ہن اے دسو بھی جیڑا نیٹ ٹی وی تے تے پچھوں انہاں نے کچھ لانا ہے تے چلنا ہے، نیٹ تے ٹی وی دا پیو ہے، اے تے ٹی وی دا پیو ہے، کیویں مینوں منڈا اگلے دن دسن ڈیا سی استاد جی، اے تے جدوں نے مینوں دسیا میں اودن پٹیا، میں کہ ہن میں ہر موضوع وچ دی دھلائی کراں گا، چلو کسے نوں شاید کوئی آ جاوے، سیاںا بن جائے، عقل آ جاوے، کیویں او منڈے مینوں دسیا کہ ہن تے موبائل تے پھڑ کے نا ایتھے فون تے نڑے کردے نے، او آندے نے نصیبو کنجری چل پے، آواز مار دے نے، فریدی چھکے آ جان، فلانی گل آ جاوے، سلطان رہی آ جائے، او چل پیندا ہے، موبائل تے چل پیندا ہے، او آواز مارن ایتھے لوگ کیوں بیلیو ایویں دی گل ہے کوئی؟ جیڑی گل آواز مارن کہ فلانی شے کھل جائے، کوئی کھل جاندے، تے پھر جے ساڈی دھی بہن کول ہوے ٹچ موبائل تو بستر اوتے لے کے آکھے فلم چل جائے، پھر چلنی ہے کہ نہیں؟ تے پھر چھونی چ پانی لے کے نک نہ ڈوب لئیے، اور کرے پیا گیا ہوئے باہر یار بندہ چودھری باہر نکل جاوے تے پچھو دھی ٹچ موبائل پھڑ لوے تو یہ آواز مار دے فلانی شے چل پوے تے پھر اور کی رسی او پلیا مسلمان خدا تیرا بھلا کرے، کوئی آپا دھیان دے ادھر ٹی وی والے مولوی مگر چشتی نماز نہیں پڑھتے کیوں جی؟ تے گندیاں فلماں چلدیاں نے، ڈرامے چلدے نے، تے اے سرکار تے بے حیائی والیاں فلماں ویکھی جاوے تے کڑیاں ڈانس کرن ڈیاں نے تے کی اے جی حوالہ ہے جی، پر تو میں ملتان گیا تے ایک درویش مینوں کڈ کے لا سا جی اے ویکھ میں کیا ہے حوالہ، میں کہ تو آپ ہی ویکھ سرکار اسی نہیں ویندے، سارا جگ حوالہ بھریا پیا، ڈب مرے تے موبائل وچ رکھے پھر کی آ بولدا نہیں چسکے آپ لینا چاہنا ہے، میں تواڈے داڑھی منڈیاں دی تے گل ہی نہیں کر رہا، میں جڑے پگاں پاؤن والے تے ملہ نے انہاں دی گل کر رہا، تواڈے تے بعد وچ کرنی والی گل، میں تانوں مولویاں دا اندر پوٹا کھول کے سنان لگا، مسجد دے وچ ٹی وی چل رہا ہے، مسجد دے اندر فیس بک مولوی چلا رہا ہے، مسجد دے اندر یوٹیوب مولوی چلا رہا ہے، مسجد دے اندر جناب لاؤ کی واٹ شاپ کی سٹ ٹاپ کی ہوندا ہے او چلا رہا ہے، مینوں منڈا ڈرائیور اج میرے دسن ایسے آندا استاد جی جیڑا بندہ نیٹ چلاندا جو بچدا نہیں جے اون دی نگاہ پلیت ہو جاندی جو دل پلیت ہو جاندا ہے، اونے توبہ کیتی آندا استاد جی میں توبہ کرنا وا ہے نرے گند جے جیڑے درویش کول آ گیا بچ نہیں سکدا، مجھ وٹ بننے تے چران والی گل جے منہ اونے مار لینا تے ضرور مار لینا ہے، اے گل ایویں ہی تے پھر سرکار میری اے دسو بھی ٹی وی والے مگر ساڈی نہیں ہوندی تے دسیا اپنی دا فکر کریے ساڈی اپنی بھی ہوندی کوئی نہ،
یار لوکی لان اور داڑھی نے ساڑھے کو بندے نوجوان چلو جڑے باہر سکولہ جلان ہے کنجر نے کنجریاں ویندے نے ٹی ویاں فلماں ویندے نے کنجر لوگ نے کہ تو موبائل ٹچ دے تے کنجری وے رکھی ہوے کہ تو بھی چٹ پچھو ویکھ لویں آ ویکھ ویکھ مولوی ویکھ نا آ سکول وچ کڑیاں نچدیاں کیویں پئیاں نے آ ویکھ یار میں وے ادھر بھی مر سارے جگ نو پتہ ہے سارے انے ہوئے پے سارا جگ ویکھن دے کہ بے حیائی تھاں تھاں تے تو موبائل ضرور رکھنی ہے تو ایڈی وڈی پگ تے تورا کٹ لینا تے میں جی درویش ہاں اگلے دن گیا سیالکوٹ استاد ثناء اللہ صاحب نے زبیر صاحب دے نام تو انہوں نے پکارن دا حکم وڈے حضرت صاحب نے فرمایا وہ بیٹھے بیٹھے گل ہوئی میں کہا حضور بڑی تباہی آ گئی پتہ سمجھ نہیں ساڈے بندے دی غیرت مرتی جا رہی حکمت تو کم لے رہے ہیں حکمت تو کم لے رہے ہیں جی میں حکمت نہیں انہاں دی غیر مردی جاندی اپنی میں کہا جدوں بندہ غیرتی ویکھے اون دی غیرت اپنی مرن لگ پیندی ہے کیویں جی میں کہا وہ خود بخود اندر دل مردہ ہون لگ پیندا بندے دا تے وہ بیٹھے بیٹھے کر لے ہیں اندر جو ایک بندہ آواز استاد جی اور میں اس چشتی صاحب دا موضوع کاٹ لینا نیٹ تو دیکھا کتنے نیٹ تو انہوں نے کہا اپنے درویشہ کھولے انہیں میں کھڑا کے لیا انہوں نے کہا درویشہ کھول نیٹ تو کیوں ہے انہوں نے کہا جی اپنے درویش نے کہا جی نیٹ چلاندے نے ہاں استاد جی آپ فرماندے نے نیٹ چلاندے نے حالی بھی درویش نے اے نیٹ چلاندے پے نے تے حالے بھی لبی تو کسے داڑھی مننے بندے نو پوچھو بھی نیٹ چلان والا درویش ہو سکتا ہے ہاں بہت اچھے اپراوا کر کھڑا ہوئی ذرا انہوں نے یہ نہ پتہ لگے میں مولوی دی تھی ایک منٹ لے بھی اے بھرا جے میرا نا تو نہیں جاندا اے بھرا نو میں نہیں جاندا اے مینوں نہیں جاندا اینے گل کیتی ہے بھی نیٹ چلان والا کنجر ہو سکتا ہے او درویش تے ناراض نہ ہو جائے غصہ نہ کر جائے جی اونے گل کیتی جے میں نہیں جی کیتی میں اون دی گل سپیکر ذرا دہرا دتی اس بندے نے گل کیتی اگوں بھائی تسی جانو تے تہاڈا کام جانے میں ویسے مجبور ہاں گل تانوں داڑھی او بھائی چھوٹی چھوٹی داڑھی والا مولوی بھی نہیں جے اونے گل کیتی جٹ بندہ پنڈاں چ رہن والا کوئی سادہ بندہ ہونا ہے اونوں سمجھ آ گئی بھی نیٹ وچ ہوندا ہی کنجر خانہ ہے ٹی وی نالوں ود کنجر خانہ ہے تے ساڈی قوم دنوں بدے نے ڈیڈے کھچ موبائل تے ٹچ تے کھچ ٹچ لے کے دیکھو جی کی ہے جی بہانا واٹس ایپ دا بہانا واٹس ایپ دا ہے واٹس ایپ تو سا موضوع لینی خبردار جدو واٹس ایپ نہیں سی ہوندا ادو استاداں دے موضوع نہیں چلتے جدوں دی واٹس ایپ آ گئی اپنے جلسے وچ لوگ جانا پایا چل یار واٹس ایپ تے موضوع آ ہی جانا ضرور استاداں دے جلسے وچ جانا کمال ہو گئی عجیب گل ہے پھر لا لیندے تے ڈھوں انج کر کے ڈھوں لا لی انج کر کے کی ہویا جی میں نٹ ویکھ ویکھ لک نو پیڑ بول تو صحیح نہ بھراوا نیٹ ویکھ لک نو پیڑ ہون لگ پئی بھراوا ناراض نہیں ہونا ٹون لانا والا میرے تے ناراض نہ ہوئے میں تے نہیں غصہ کردا مطلب میرے نال دو ہستیاں بزرگ بیٹھے نے پیر صاحب بیٹھے نے مطلب وہ محسوس کر جان بھی ہے جنہیں ٹون لائی ہے مطلب ہو سکتا نیٹ ہی نہ ویندا ہوئے بھائی پریشان نہ ہونا ذرا ناراض نہیں ہونا میں جناب نے جڑی گل کیتی ہے نا اللہ دے بندیو میں اینو سختی سمجھو بھاویں تسی پیار سمجھو حقیقت سمجھو تے تہاڈے نال پیار کر رہا اصل میں تہاڈے نال پیار کر رہا کیوں کہ تانوں لگنا تے غصہ ہے کہ مولویاں نو بھی ساڈی کوئی شے نہیں چھڈی نے میں قسم خدا دی تہاڈا اگلے راہ واسطے یار اے اگلے جان دا سبب بن جانا برائی دا آپا تے دھیانے لگے لنگا شیطان ساڈے تے زور لا دینا او ویکھ تے صحیح کلا جدوں بندہ بیٹھا ہن کہڑا کوئی ویندا پڈوری ویکھ تے سی ہو کی اینو کھول کچھ بھی نہیں ہونا کی اگاں ویکھ اگاں ویکھ اگاں ویکھ اگاں ویکھ اگاں ویکھ پتہ تانوں سارا ہی ہے